नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम की कहते ने चांदा सी दिल थे पढ़दा नमाजा मैं चांदा सी दिल थे पढ़दा नमाजा मैं अल्लाह दे अगे करदा इज्ज नियाज़ा मैं लोगां दे कन्नी पांदा नेक आवाज़ा मैं पर चंगी नहीं औलाद तेरी खमीर दी। आओ जरा गौर फरमाओ आका अलैहिस्सलातु वस्सलाम बड़े सताए हुए निकले। आका अलैहिस्सलाम दा दिल नहीं सी करदा मैं मक्के नू छड़ के जावां। वमिन सय्याति अमालिना मन यहदिहिल्लाहु फला मुज़िल्ल लहु वमन युज़लिल्हु फला हादिय लहु। अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह वहदहु ला शरीक लहु व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मद व अला आलि मुहम्मद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। सुब्हानका ला इल्म लना इल्ला मा अल्लमतना इन्नका अंतल अलीमुल हकीम। रब्बि शरह ली सदरी वयस्सिर ली अमरी वाहलुल उक़दतम मिन लिसानी यफ़क़हू क़ौली। रब्बि ज़िदनी इल्मन रब्बि ज़िदनी इल्मा। अम्मा बअद फ़इन्न ख़ैरल हदीस किताबुल्लाह फ़ख़ैरल हदी हदी मुहम्मदिन सल्लल्लाहु अलैहि वसल्लम वशर्रल उमूरि मुहदसातुहा वकुल्ल मुहदसतिन बिदअह वकुल्ल बिदअतिन ज़लाला वकुल्ल ज़लालतिन फिन्नार। अऊज़ु बिल्लाहिस्समीइल अलीम मिनश शैतानिर रजीम।
بسم اللہ الرحمن الرحیم وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ اجْعَلْ هَذَا بَلَدًا آمِنًا وَارْزُقْ أَهْلَهُ مِنَ الثَّمَرَاتِ مَنْ آمَنَ مِنْهُمْ بِاللَّهِ وَالْيَوْمِ الْآخِرِ قال ومن كفر فأمتعه قليلا ثم أضطره إلى عذاب النار وبئس المصير۔ خدا کرے میرے عرض پاک پر اترے، خدا کرے میرے عرض پاک پر اترے، وہ فصل گل جسے اندیشہ زوال نہ ہو۔ اللہ کرے میرے ملک پر اترے، وہ فصل گل جسے اندیشہ زوال نہ ہو۔ یہاں جو پھول کھلے، یہاں جو پھول کھلے وہ کھلا رہے برسوں پر، یہاں خزاں کو گزرنے کی مجال نہ ہو۔ خدا کرے کہ میرے ایک بھی ہم وطن کے لیے، خدا کرے میرے ایک بھی ہم وطن کے لیے حیات جرم نہ ہو، زندگی وبال نہ ہو۔ سامعین محترم، واجب الاحترام بزرگوں، بھائیوں، عزیز قابل قدر نوجوان ساتھیوں، اللہ سبحانہ و تعالی دا لکھاں کروڑاں تو زیادہ شکر ادا کرنے ہاں جس مال کے کائنات نے سانو ارض پاکستان عطا فرمائی، جس مال کے کائنات نے سانو خوشحالی والا، موسم بہار والا، ہر طرح دی خیر و برکات والا اللہ پاک نے سانو ملک عطا فرمایا ہے۔ پھر اللہ نے سانو ملک پاکستان دا، اس پاک سرزمین دا اس وقت رہائشی بنایا کہ الحمدللہ اسی مسلمان ہاں، اسی لا الہ الا اللہ دے پرچم دے سائے تلے اسی اپنی زندگی بسر کر رہے ہیں۔ یہ ایسی زندگی، یہ ایسا پرچم ہے جس پرچم نو اللہ دعا کرو صدا جس طرح ایدا رنگ سبز ہے، اس دا رنگ ہریا ہے، دعا کرو اللہ انو تا قیامت ہرے ہی رکھے۔ اللہ اس پاکستان دے اندر اپنی خیر و برکات دا اور زیادہ نزول فرمائے۔ اے اللہ پاک نے ایسا پاکستان والی زمین عطا فرمائی جس زمین نو اگر حاصل کیتا گیا ہے بڑیاں بڑیاں قربانیاں دے نال، بڑے بڑے امتحاناں دے اندروں گزر کے، آؤ لوگو اسی ملک پاکستان دے نال پیار کیوں کرنے ہاں، اسی دے نال محبت کیوں کرنی ہے؟ کیونکہ اے ساڈی جنم دی جگہ ہے، سانو اینے بڑے بڑے باغ و بہار عطا کیتے، یہ دے اندر امن و امان عطا ہویا،
اسی اس ارض مقدس دی اس پاک سرزمین دی اس واسطے حفاظت کرنا چاہنے ہاں کیونکہ اے دیاں بنیاداں دے اندر لا الہ الا اللہ وسیا ہے۔ لا الہ الا اللہ دی خاطر مسلماناں دیاں عورتاں دیاں عزتاں پامال کیتیاں گئیاں، مسلماناں نو گاجر مولی دی طرح کٹ دیتا گیا۔ آؤ یہ صرف اسی نہیں پیار کر دے، یہ ہر ایک ایسا بندہ جڑا اپنے وطن دے نال پیار کرنے والا، اپنے ملک دے نال محبت کرنے والا ہر ایک پیار کردہ۔ آؤ ذرا توجہ فرماؤ، اس تو پہلے پیارے ابراہیم علیہ السلام اپنے پاک وطن واسطے، اپنے ملک واسطے، اپنی پیاری سرزمین مکہ واسطے دعاواں کردے نظر آ رہے ہیں۔ آؤ اسی نہیں پیار کردے، نبی بھی اپنے ملک دے نال اپنے وطن دے نال پیار کردے۔ آؤ ذرا توجہ فرماؤ، مالک کائنات نے اپنے پاک قرآن اندر اعلان فرمایا ہے، اللہ پاک نے اپنے پیارے ابراہیم علیہ السلام دا تذکرہ فرمایا ہے۔ خالق ارض و سما نے فرمایا ہے وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ اجْعَلْ هَٰذَا بَلَدًا آمِنًا وَارْزُقْ أَهْلَهُ مِنَ الثَّمَرَاتِ مَنْ آمَنَ مِنْهُمْ بِاللَّهِ یوم الآخر۔ اللہ دے پیارے ابراہیم علیہ السلام اپنے پیارے وطن واسطے دعا کر دے، اپنی پیاری سرزمین واسطے اللہ دے سامنے ہاتھ پھیلائی بیٹھے نے، کہندے کی نے ابراہیم علیہ السلام کہندے کی نے دعا مانگدے کی نے، رب اجعل هذا بلدا آمنا بلدا آمنا وارزق اہلہ من الثمرات۔ آؤ ذرا غور فرماؤ، ابراہیم فرماندے نے اللہ سونے آئے اس بلدے، اس شہر نو، اس بلد نو، اس شہر نو اللہ سونے امن دا گہوارہ بنائے، امن و امانتی والا سلامتی والا ملک بنانا ہے۔ فرمایا وارزق اہلہ من الثمرات، اللہ سونے آئے تو دے رہن والے آنو، اے کائنات دے ربا، اے کائنات دے شہنشاہ، اے اللہ سونے آئے اس دے رہن والے آنو پھلاں دو اندروں رزق عطا فرمائے۔ اللہ رزق دیاں تھوڑا نان، اللہ انو امن والا گہوارہ بنائے، امن و سلامتی دا ملک بنانا ہے۔ نال کی فرما دے نے من آمن منہم باللہ والیوم الآخر، اللہ جیڑا آخرت دے دن تے یقین کرے، اللہ سونے آخرت دے دن تک اے دے تے سلامتیاں نازل فرمائے، جیڑا ایمان لے آوے، اللہ جیڑا مسلمان ہو جائے، اللہ جیڑا دین حنیف دا پیروکار بن جائے، اللہ جیڑا دین ابراہیم نو من لوے، تیری اطاعت و فرما برداری کرے، اللہ او دے واسطے رزق نو بے بہا کر دیویں، انہوں رزق دیاں فراوانیاں تا فرما دیویں، رزق دیاں تھوڑا نان اللہ سونے انہوں سلامتیاں والا رزق عطا فرمائیں۔ نال کی فرمایا، آؤ ذرا توجہ فرماؤ، مال کے کائنات نے پاک نبی فرما دیں، اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم، اللہ دے پیارے ابراہیم خلیل اللہ دے کولو دعاواں کر دے نظر آئے، مکے واسطے پیارے شہر واسطے دعاواں کر دے نظر آئے نہ، لیکن میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم بھی اپنے وطن واسطے، اپنے ملک واسطے میرے نبی نے بھی دعاواں کیتیاں۔ آؤ ذرا توجہ فرماؤ نہ، نبی پاک صلی اللہ
علیہ وسلم جدوں مکے تو مدینے دی طرف جا رہے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم جدوں مکے دے لوگاں دے ستائے ہوئے مشرکین مکہ دے ستائے ہوئے مجبور ہو کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا اصل شہر تے مکہ ہی سی نبی پاک ایتھے پیدا ہوئے ایتھے نبی پاک نے پرورش پائی آقا جوان ہوئے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایتھے اپنا لڑکپن گزاریا ایتھے میرے پاک نبی اپنی بزرگی والی اپنی بڑھاپے والی زندگی دے اندر جا رہے نے لیکن آج میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے آقا علیہ السلام نے جدوں مکے تو سفر کیتا مدینہ معظمہ دا مدینے دی طرف میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم جا رہے نے آقا علیہ السلام دیاں پروانہ جدوں مدینے دی طرف جا رہیاں نے آقا علیہ السلام نالے مکے نو ویکھ رہے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم مکے وال نظرانے میرے پاک نبی شہر نو ویکھ کے فرماندے نے وَلَوْ أَنَّ قَوْمِي أَخْرَجُونِي مِنْكِ مَا سَكَنْتُ غَيْرَكِ ترمذی شریف دی حدیث ہے سرکار علیہ السلام نے فرمایا محبوب فرماندے نے اگر مکہ شہر تیرے دو لوگ اتھو دے تنگ نہ کر دے اگر تیرے رہن والے ایتھے سانو پریشان نہ کر دے سخ دے امن و امان دی زندگی گزارن دے دے تیتھو جان دا دل ہی نہیں سی کردا تیرے اندروں باہر قدم اٹھانو دل ہی نہیں سی کردا اسی تاں جا رہے ہیں تیرے رہن والیاں دے ستائے ہوئے تیرے رہن والیاں دے رلائے ہوئے تیرے رہن والیاں تو اسی پریشان ہو کے اج جا رہے ہیں ایسی زمین والے جا رہے ہیں سانو پتہ نہیں اتھو دی آپ و ہوا کیویں دی ہوئے گی سانو پتہ نہیں اتھو دے رہن والے لوگ کیویں دے ہون گے نبی علیہ السلام اس طرح دعا اس طرح مکہ وال ویکھ رہے نے مکے نو مخاطب ہو کے میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم فرماندے آقا علیہ السلام فرماندے نے اوے مکہ شہر تینو چھڈن نو دل نہیں سی کردا تیرے اندروں جان نو دل تے مندا ہی نہیں سی تیریاں تے ساڈیاں جدائیاں ہون لگیاں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نالے مکے نو ویکھ کے فرماندے نے آؤ ذرا توجہ فرماؤ صاحب دل کی کہندا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم مکے نو مخاطب ہو کے کہہ رہے نے مڑ پڑ پے ویکھن نالے ہنجوانے کیریاں مڑ پے ویکھن نالے ہنجوانے کیریاں چوک لیاں اللہ تو رزق دیاں ٹیریاں کرساں نہ کرساں پھر زیارتاں تیریاں کرساں نہ کرساں پھر زیارتاں تیریاں اللہ نو معلوم ساری بات تقدیر دی جو وسیندی ڈٹھی جگان دے پیر دی آؤ ذرا غور فرمانا نبی پاک صلی اللہ علیہ وسلم کی کہندے نے چاندہ سی دل تھے پڑھدا نمازاں میں چاندہ سی دل تھے پڑھدا نمازاں میں اللہ دے اگے کردا عجز نیازاں میں لوگاں دے کنی پاندا نیک آوازاں میں پر چنگی نہیں اولاد تیری خمیر دی آؤ ذرا غور فرماؤ آقا علیہ السلام بڑے ستائے ہوئے نکلے آقا علیہ السلام دا دل نہیں سی کردا میں مکے نو چھڑ کے جاواں اس پیاری زمین دیاں جدائیاں میرے پاک نبی دے کولوں برداشت نہ ہویاں
نبی پاک صلی اللہ علیہ وسلم جدو مکے دے اندروں مدینے اندر گئے نا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ بھی گئے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ابو بکر بھی گئے، پیارے بلال بھی گئے نا نبی پاک صلی اللہ علیہ وسلم مدینہ منورہ دے اندر آقا علیہ السلام دے صحابہ نو آب و ہوا موافق نہ آئی، آب و ہوا میرے پاک نبی دے صحابہ نو صحیح نہ رہی نا نبی پاک دے ابو بکر دے پیٹ اندر بیماری، ابو بکر بھی بیمار ہو گئے، پیارے نبی دا بلال بھی بیمار ہو گیا ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پیارے ابو بکر وال ویکھ دے نبی پاک نو بھی شہر مکہ یاد آندا ہے، ابو بکر بھی مکے دے آب و ہوا نو ترس دے، آب و ہوا نو ویکھ ویکھ کے آب و ہوا نو یاد کر کر کے نبی دے پیارے ابو بکر بھی ایسے کلمات کہہ رہے نے، او مکہ شہر تیرا گھاس کنا پیارا، او مکہ شہر تیریاں پہاڑیاں کنیاں پیاریاں، تیرے اندر چلن والیاں ہواواں کنیاں پیاریاں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی بلال کہندے نے او مکہ تینوں تیرے رہن والے اتبا تے اتیبہ تے او جڑا امیہ بن خلف اللہ انہاں تے لعنتاں کرے جنہاں نے سانو مکے دی زمین چھڑ کے مدینے آن تے مجبور کیتا ہے، ایسی وبا والی زمین والا آن تے مجبور کیتا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جدو اینا یاراں نے ایسی بات سنی، اینا یاراں دے بارے جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ویکھے آنا ہے، آقا علیہ السلام نے اللہ دے سامنے ہاتھ اٹھا لائے، اللہ دے سامنے ہاتھ اٹھا کے کہندے اللہم حبب الینا المدینہ کا حبنا مکہ او اشد، اللہ سونیا مکے دے طرح ساڈا مدینے نال بھی دل لا دے، مکے دے نال اللہ جویں مکے اندر سانو مکے دی زمین پیاری اللہ مدینے دی بھی زمین محبوب کر دے۔ کیسی دعائے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی، نال نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمان دے اللہم بارک لنا فی سعینا وفی مدنا وصححها لنا وافضل وانقل حمها الى الجحفہ۔ آقا علیہ السلام فرمان دے حبیب کبریا دعا کر رہے نے، محبوب خدا دعا کر رہے نے، آقا علیہ السلام التجامہ کر رہے، اللہ سونیا میرے بابا ابراہیم نے مکے واسطے دعاواں کیتیاں، میں محمد تیرے مدینے واسطے دعاواں کر رہا، اللہ اے دے ساں اندر، اللہ اے دے پیمانے اندر برکتاں عطا فرما، اللہ اے دے مدد اندر کلواں دے حساب نال برکتاں عطا فرما، اللہ سونیا ایتھوں دے رہن والیاں نو صحتاں عطا فرما، اللہ جڑی بیماری ہے اینو جو حیفہ مقام دی طرف منتقل فرمانا ہے۔ نبی علیہ السلام اللہ کو دعاواں کر رہے نے، محبوب علیہ السلام التجامہ کر رہے نے، حبیب خدا اللہ کو دعاواں کر رہے نے، اللہ دے پیارے نبی دا خدا دعاواں نو قبول کر رہا ہے، محبوب خدا دعاواں کر رہے نے، اور جیڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم نو نبوت عطا کرن والا ذوالجلال دعاواں نو منظور کر رہے ہیں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سیدہ عائشہ صدیقہ امی جان بیان کر دیا نے، اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے، صحابہ کرام مکے نو یاد کر کر کے روندے، مکے دی زمین نو یاد کر کر کے روندے، اپنا وطن سی، اپنا پیارا وطن سی جتھے بندہ رہندا عادی ہو جائے، وہ وطن جگہ ہی بڑی پیاری لگ دی ہے۔ دسو اسی پاکستان نہیں چھڑ سکتے، سانو مجبوریاں تو چھڑنا پیندا، پاکستان دی زمین چھڑن نو دل نہیں کردا، کارے بارے عزیز و اقارب نے، رشتہ دار نے، پورا قوم قبیلہ خاندان نے،
دسو تے سی صحابہ کرام نے نبی پاک دی خاطر آقا علیہ السلام دی خاطر پیاری زمین نو چھڑے آئے او وباما والی زمین دے ول گئے نائے سیدہ عائشہ فرما دیاں رضی اللہ تعالیٰ عنہ اما جان کہندیاں نے مدینے دے اندر جدو اسی آئے سا اے ساری زمین تو زیادہ وباما دا کاری کار سی نائے ایتھے ایک ایسی ندی چل دی سی جیڑی ندی دے اندروں بڑی بدبو آندی او دے اندروں بڑی بدبو آندی بڑی زیادہ سمیل آندی لیکن صحابہ کرام او دے تو بڑے پریشان نہیں او دے تو بڑے پریشان نے نائے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جدو دعا کی تھی اللہ پاک نے ہر چیز تو بہتر بنا دیتا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جدو دعا کی تھی اللہ پاک نے امن دا گہوارہ بنا دیتا مدینے نو اللہ نے وباواں تو پاک کر دیتا صحابہ کرام بیان کر دینے مدینے دی زمین اتنی پیاری ہو گئی ہے لگدا ہے جویں اسی جنت دے باغاں دے اندر چل رہے ہیں ایسی زمین ہو گئی جڑی ہر واس سے بڑی پیاری زمین ہے دور آنے والے آواز سے بڑی پیاری زمین ہے آب و ہوا بڑی پیاری ہو گئی ایتھوں دی آب و ہوا چلن والی ہوا بڑی آب و ہوا پیاری پکیزہ بن گئی ہے نا اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم اس مدینے نال پیار کر دے اتنا پیار نبی پاک صلی اللہ علیہ وسلم کر دے صحابہ کرام بیان کر دے نبی پاک صلی اللہ علیہ وسلم جدو مدینے تو باہر جان دے کسے بھی غزوے اندر جان دے آقا علیہ السلام سارے غزویاں تو جدو بھی اسی نبی پاک نو آندیاں ویکھ دے نبی پاک جی میں مدینے دے قریب ہون دے سواری نو تیز کر لین دے آقا علیہ السلام سواری نو تیز کر دے چل سواری جلدی چل مدینہ نیڑے آ گیا کیسی بات ہے اے میرے پاک نبی دا مدینے نال پیارے مدینے نال محبت سرکار علیہ السلام مدینے نال اتنا پیار کر دے نبی پاک صلی اللہ علیہ وسلم غزوہ تبوک دو ایک دن آ رہے نے آقا علیہ السلام نے جدو انج کر کے مدینے دی آبادی دی سی آقا علیہ السلام نو مدینے دے در و دیوار دی سے آقا فرمان دے ہاذا جبیلن انج نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمان دے نے حاضی تابتو آج جڑا شہر ہے اے پکیزہ شہر ہے اے جڑا شہر ہے بڑا پیارا شہر ہے نال انج کر کے احد پہاڑ دے وال نظرہ پہیاں آقا فرمان دے نے ہاذا جبیلن یحبنا نحبہ آپ پہاڑے احد پہاڑے اے ساڑھے نال پیار کردہ سی اے دے نال پیار کرنے نبی پاک نو تے مدینے دے در و دیوار پیارے اوتھو دے پہاڑ پیارے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اوتھو دی ہر چیز پیاری آج دا مسلمان ایسا مسلمان ہے اگر کسے دی تعریف کرن تے آئے مدینے دے کتیاں دی تعریف کردا ہے مدینے دے کتیاں دی تعریف کرنی شروع کر دیندا اگر برا کہن تے آیا ہے مدینے دے اماماں نے برا کہہ چھڑیا ہے اللہ اکبر مدینے دے امام بھی بڑے پیارے مدینے دے امام او امام نے جڑے اللہ دے پیارے جنہاں نو اللہ نے امامت دا اللہ نے اوتھو دا مقیم بنایا ہے امامت عطا فرمائی اوتھو دا امام اللہ نے بنایا ہے اس واسطے لوگوں مدینے دی ہر چیز پیاری مدینے دے در و دیوار پیارے مدینے دے پہاڑ بڑے پیارے مدینے دے اندر رہنے والے لوگ بڑے پیارے جنہاں نے نبی پاک نال پیار کیتا ہے وہ لوگ کتنے عظیم لوگ نے وہ لوگ کتنے پیارے لوگ نے نا اس واسطے لوگوں جدو نبی پاک پیار کر دینے نبی پاک مدینے نال محبت کر دینے اور نبی پاک دا کلمہ پڑھنے والے ہو آقا علیہ السلام دا کلمہ پڑھنے والے ہو سرور کونین علیہ السلام دا کلمہ پڑھنے والے ہو تینوں
تینوں تے مینوں ہر چیز اتھوں دی ہر چیز نال پیار کرنا چاہیے جی دے نال نبی پاک نے پیار کیتا او ہر چیز پیاری ہونی چاہیے نا آؤ ذرا توجہ فرماؤ نبی پاک صلی اللہ علیہ وسلم پیار کر دے محبتہ کر دے مکہ مدینے دے نال ایک کیوں کر دے کیونکہ نبی پاک دا وطن ہی ہو سی نبی پاک صلی اللہ علیہ وسلم دا شہری ہو سی لیکن سنو تے صحیح اللہ پاک نے جڑیاں قوماں نو وطن عطا فرمایا ہے جڑیاں قوماں نو ملک عطا فرمایا ہے اگر انہاں نے قدر نہیں کیتی اگر انہاں امتاں نے انہاں لوگاں نے اتھوں دا خیال نہیں کیتا ہے خود برباد ہو گئے اللہ پاک نے اپنے قرآن اندر ایک ایسی قوم دا تذکرہ فرمایا ہے جیڑی قوم بنی اسرائیل دی قوم ہے نا اللہ پاک نے فرمایا ہے اوے فک بنی اسرائیل دی قوم او موسیٰ علیہ السلام دی قوم اس وقت نو یاد کرو او ویلا تے یاد کرو جس وقت تہانوں فرعون تہاڈے بچیاں نو ذبح کردا ہے تہاڈے بیٹیاں نو تہاڈے سامنے ذبح کرا دیندا ہے تہاڈیاں بچیاں نو زندہ چھڑ دیندا ہے اسی او دے تو تہانوں موسیٰ بھیج کے نجات عطا فرمائی مالک کائنات نے فرمایا ہے آؤ ذرا غور فرماؤ وَإِذْ قَالَ مُوسَىٰ لِقَوْمِهِ اذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ إِذْ أَنْجَاكُمْ مِنْ آلِ فِرْعَوْنَ يَسُومُونَكُمْ سُوءَ الْعَذَابِ وَيُذَبِّحُونَ أَبْنَاءَكُمْ فرمایا اس ویلے نو یاد کرو جس ویلے فرعون تہاڈے بیٹیاں نو ذبح کردا ہے تہاڈے سامنے تہاڈیاں اولاداں نو ذبح کردا ہے اسی پھر تہانوں او دے تو نجات عطا فرمایا ہے اسی تہانوں او دے تو نجات اس طرح عطا فرمائی نا ہے اللہ دا پیارا قرآن کہہ رہا ہے نا ہے وَإِذْ فَرَقْنَا پھر ہم نے پھاڑا البحر دریا کو سمندر کو پھاڑا اللہ پاک نے پانی دے اندروں راستہ بنایا ہے موسیٰ علیہ السلام دی قوم بنی اسرائیل دی قوم اس طرح پار لنگ گئی ہے فرعون اللہ پاک نے فرعون دے جننے بھی حواریوں دے جننے بھی سپاہی اللہ نے اسے دریا دے اندر غرق کر دیتے نا ہے اللہ پاک نے انہاں نو اوتھے ہی غرق کر دیتا ہے نا ہے اللہ فرمان دے نے اسی جدوں اس دریا نو پھاڑ کے تہانوں نجات عطا فرمائی تہاڈے واسطے اسی نکلن دا راستہ بنایا ہے اس واسطے لوگوں ایسی قوم اللہ پاک نے انہاں نو بھی نجات واسطے کی فرمایا ہے اس وقت نو یاد کرو جدوں تہاڈیاں عورتاں نو زندہ رکھدا فرمایا وَفِي ذَلِكُمْ بَلَاءٌ مِّن رَبِّكُمْ عَظِيمٌ ستے پہ جے جاگ دے تے ہے جے اللہ پاک دا قرآن اللہ پاک نے فرمایا وَفِي ذَلِكُمْ بَلَاءٌ مِّن رَبِّكُمْ عَظِيمٌ مال کے کائنات نے فرمایا ہے اے بڑی وڈی ازمائش سی اے تہاڈے واسطے بڑا وڈا امتحان سی پتر ذبح ہو جان پتر سامنے اکھیاں دے سامنے کوئی قتل کر جائے کوئی مار جائے کنا بڑا امتحان ہے نا ہے پتر پیدا ہونا ہی جرم سی لیکن پیارے نبی موسیٰ علیہ السلام نو پیاری ذات نے او دے کار دے اندر پال کے دکھایا اللہ پاک نے فرمایا ہن بنی اسرائیل دی نجات دا ٹائم آ گیا بنی اسرائیل واسطے اللہ پاک نے آزادیاں والا وقت لے کے آندا ہے اللہ پاک نے انہاں نو بھی حکم دیتا ہے جیڑیاں قوماں آزاد ہو جان جنہاں نو اللہ آزادیاں عطا فرمائے انہاں نو بینڈ باجے نہیں بجانے چاہیے انہاں نو پاں نہیں کرنی چاہیے پی پاں نہیں کرنی چاہیے انہاں نو اللہ دا شکریہ ادا کرنا چاہیے
اے لوگو اللہ دا قرآن ہے، اللہ پاک نے فرمایا جدو اسی آزادیاں عطا فرمائیاں انہاں نو چاہیے نا وَإِذْ تَأَذَّنَ رَبُّكُمْ لَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَئِن كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ۔ اگر تسی اللہ دا شکر ادا کرو گے اللہ تہانوں اور مال عطا کرے گا، اللہ تہاڈے ملک دے اندر برکتاں عطا فرمائے گا، اللہ پاک رحمتاں دا نزول فرمائے گا۔ جدو تسی او دا کفر کرو گے، جدو تسی او دیاں بغاوتاں کرو گے، او دیاں نافرمانیاں کرو گے، اللہ پاک نے فرمایا نافرمان لوگاں واسطے ان عذابی لشدید، بے شک ہم نے سخت عذاب تیار کر رکھا ہے۔ لوگو اللہ دا شکر ادا کریا کرو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم اللہ دا شکر کیویں ادا کر دے، اللہ دا شکر کیویں ادا کر دے، نبی پاک سجدے اندر پہ کے اللہ دا شکر ادا کر دے۔ اوے مسلمانہ غور کر، تو کیویں آزادی دا شکریہ ادا کر رہا ہے، تو کیویں آزادی تے شور شرابہ کر رہا ہے، ایک دوسرے نو تنگی پہنچا رہا ہے، تو کیویں آزادی دے موقع تے کیڑے کیڑے کھیکھن کر رہا ہے، لیکن اللہ دے پاک نبی شکر کیویں کر دے، اللہ دے پاک نبی نعمتاں دا شکریہ کیویں ادا کر دے۔ آؤ ذرا توجہ فرماؤ نا، اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نبی پاک لمیاں لمیاں راتاں دے اندر قیام کر دے، لمے لمے قیام کر دے، میرے آقا دے پیر بھی سو جان دے۔ ایک دن اما جان عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے سونےو اینی عبادت نہ کریا کرو، تہانوں کہاں اینیاں لمیاں عبادتاں دیاں لوڑاں، تسی تے مغفور ہو، تسی تے معصوم ہو، تسی تے اللہ دے پیارے نبی ہو، تہانوں اللہ پاک نے پاک پیدا فرمایا ہے، سونےو تہانوں اینیاں لمیاں عبادتاں کرن دیاں کی لوڑاں۔ آقا فرماندے نے پیاری عائشہ میں اللہ دا شکر گزار بندہ نہ بنا، کیا میں اللہ دا شکر گزار نہ بنا؟ میرے پاک نبی اللہ دا شکریہ کیویں ادا کر دے؟ آؤ ذرا توجہ فرماؤ نا، آقا دا شکریہ ادا کرنا سجدیاں اندر، آقا شکریہ ادا کر دے نمازاں ادا کر کے، رکھتا نفل ادا کر کے شکریہ ادا کر دے۔ میرے پاک نبی دے بارے مالک کائنات نے فرمایا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا، میرے پاک نبی کٹن راتاں مسلے تے کھلوتے آ پیر سج جاون۔ کیسے میرے پاک نبی دا شکریہ ادا کرنا ہے؟ کٹن راتاں مسلے تے کھلوتے آ پیر سج جاون، خدا آکھے نہ جاگتنا عبادت ہو جئی ہووے، قم اللیل الا قلیلا۔ آقا شکریہ ادا کر دینے نفل ادا کر کے اللہ دے سامنے سجدے پہ کے مسلمانہ تو طور طریقے بدل لائے، تو شکریہ ادا کرن دے، آزادی دے دن منان دے تو طور طریقے ہی بدل لائے، یہود و نصارہ دے طریقے اپنا لینے۔ آؤ ذرا توجہ فرماؤ، نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک دن مدینہ منورہ دے اندر آقا انج کر کے جا رہے نے، گلی بازار اندر جا رہے نے، ویکھے آئے یہودی روزے اندر نے، یہودیاں نے روزہ پہلے تو بڑے شور شرابے کر دے، لیکن اس دن بڑی
سکون نال ماحول ہے، بڑا سکون نال دن گزارا نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے یہودیاں دے بارے، آقا فرماندے نے اج خیر ہے، لیکن صحابہ کہندے نے سونےو انہاں دا اج روزے دا دن نہ ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم پوچھدے نے اج کیوں روزہ رکھیا ہے، اج انہاں نے روزہ کیوں رکھیا ہے؟ کہندے یہودی کہندے نے اج دے دن اللہ نے موسیٰ نو فرعون تو نجات عطا فرمائی، اس واسطے روزہ رکھیا ہے نا۔ اللہ پاک نے فرعون تو آزادیاں عطا فرمائیاں، اس واسطے روزہ رکھیا ہے نا۔ اسی اج روزہ تا رکھیا ہے، اللہ نے موسیٰ نو فرعون تو نجات دیتی نا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا موسیٰ دی نجات یہودیاں نے روزہ رکھیا ہے، میں موسیٰ دے زیادہ قریب ہاں، مینوں تے دے واسطے بالاولا رکھنا چاہیے، مینوں زیادہ اس واسطے روزے نو ترجیح دینی چاہیے۔ آقا فرماندے نے اج دا دن تے گزریا، آئندہ تو میں بھی روزہ رکھا کراں گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے آزادی دے دن تے شکریہ ادا کیتا۔ موسیٰ علیہ السلام دی آزادی والے دن آقا علیہ السلام نے روزہ رکھیا ہے، لیکن میرے پاک نبی کوئی بھی نعمت مل دی، کوئی بھی آقا علیہ السلام نو خوشی آندی، آقا علیہ السلام سجدے پہ کے شکریہ ادا کر دے۔ اس واسطے لوگوں اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم دا شکریہ ادا کرنا کیسا ہے؟ او مسلمانہ تیرا شکریہ ادا کرنا کیسا ہے؟ اپنے طور طریقے اپنے پاک نبی والے بنائے، اپنے رویے اپنے نبی جیسے بنائے، اپنے طور طریقے انہاں صالحین لوگاں والے بنانا ہے جنہ دے بارے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا۔ آقا فرمایا مومن خوشی اندر بھی اللہ دی فرما برداری کردا ہے، مسلمان بندہ غمی اندر بھی اللہ دی فرما برداری کردا ہے۔ فرمایا خوشی اندر اللہ دی تعریف کردا ہے، اللہ دی حمد و ثنا کردا ہے، لیکن غمی اندر ایسے جملے نہیں بولدا جڑے او دے مالک نو نہ پسند ہون، ایسے جملے نہیں بولدا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ایک اور حدیث سنو جڑی سلسلہ صحیحہ دے اندر موجود ہے نا۔ آقا علیہ السلام دی حدیث، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ پاک نے دو آوازاں تے لعنتاں کیتیاں نے، دو آوازاں لعنتی آوازاں نے جنہ تے اللہ نے لعنت کیتی ہے نا۔ ایسی آواز ہے نا خوشی تے ساز دی آواز ہے، غمی تے فوت ہو جائے غم پہنچ جائے نوحے دی آواز ہے نا، واہ ویلے دی آواز ہے نا۔ اے نبی پاک علیہ السلام نے فرمایا اے دو آوازاں اللہ دیاں لعنت کردہ آوازاں نے، انہاں آوازاں تو ہر مسلمان دا کم میں بچے، ساز تو بچے، اپنے نبی پاک دی فرما برداری کرے، واہ ویلا کرن تو بچے نہ، کوئی فوت ہو جائے کوئی پریشانی پہنچ جائے آہو بکا نہ کریا کر، گرے بان چاک نہ کریا کر، اپنے رخسار نہ پٹیا کر، اپنا سر نہ پٹیا کر، اپنا جسم نہ پٹیا کر، بلکہ اللہ دے اس غم تے صبر کریا کر، غم پہنچ جائے صبر کریا کر، خوشی آ جائے تے اللہ دا شکر کریا کر۔ اے مومن دا کام میں نہ ہے، اے مومن نو کرنا چاہیے نہ ہے۔ اللہ پاک نے ملک عطا فرمایا ہے، اے دوستا جیڑا اپنے رخساراں تے پاکستانی چنڈے بنا کے، اپنے انج کا لباس پہن کے، اپنے متھے تے چنڈا بنا کے، منہ اندر ہاتھ اندر واجا لے کے جدوں نو منہ دے نال کھڑکاندا ہے، منہ دے نال وجاندا ہے، میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دیاں باتاں سنو، آؤ ذرا توجہ فرماؤ نا، آقا دا طریقہ کیڑا ہے ساڈا طریقہ کیڑا ہے نا، آؤ ذرا غور فرماؤ، اونا شہیداں وال ویکھو جنہاں نے ملک واسطے جاناں دتیاں، اونا پہنا دیاں عزتاں نو ویکھو جنہاں دیاں عزتاں نو رولیا گیا، جنہاں دیاں عزتاں نو پامال کیتا گیا، ذرا اونا دے وال ویکھو نا جنہاں بچیاں نو نیزیاں تے لڑکا دتا گیا، اگر اج اونا
انہاں نو پتہ چل جائے بسایا جائے ایتھے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے قانون نو چلایا جائے نہ ایتھے توحید دا نفاذ کیتا جائے۔ آقا علیہ السلام جدوں مکے نو فتح فرمایا، آقا علیہ السلام نے اس وقت مکے نو بتاں تو پاک کیتا ہے جنہاں دی اللہ دے مقابلے اندر عبادت کیتی جاندی، اللہ دے مقابلے دے اندر جنہاں نو پوجیا جاندا ہے، اپنی آزاریاں انہاں نو سنائیاں جاندیاں ہیں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کون کون میرا صحابی، کون کون میرا پیروکار، کون کون میرا جانثار جیڑا اے بتاں دیاں جگہ بتاں دے گہواریاں نو کیڑا بتاں دے جن انہاں دے قلعے نے انہاں نو ختم کرن واسطے کون کون جائے گا۔ آقا علیہ السلام دے جاندار صحابہ، آقا علیہ السلام دے او شجاعت بہادر صحابہ نکلے نا، آقا علیہ السلام نے فرمایا ہے مینوں انہاں نو ختم کر کے سکون دیو تاکہ محمد نو سکون مل جائے۔ اللہ دی عبادت دے مقابلے اندر کون آ سکتا ہے؟ اللہ روزی عطا کردا ہے، اللہ تو علاوہ کون روزی دے سکتا ہے؟ اللہ تو علاوہ کون ایسیاں ڈیوٹیاں سر انجام دے سکتا ہے جو خالق نو بھابدیاں نے، مخلوق نو ڈیوٹیاں نہیں بھابدیاں۔ او خالق زبردست اے مخلوق زیر دستے، مخلوق منگ دیے اللہ عطا کر دائے، اللہ اپنے بندیاں دیاں چولیاں پر دائے۔ اس ملک نو اس واسطے سے آزاد کرایا گیا ہے اے دے اندر او دے نبی دا قانون چلایا جائے، عدل و انصاف دا دور قائم ہو جائے، لیکن اے دے تے اے ایسے لوگ مسلط ہو گئے جنہاں نے انہوں چوہیاں دی طرح وڈ کے کھادا ہے۔ لیکن میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دے کلمہ پڑھنے والے ہو، اس ملک دے اندر زندگی گزارنے والے ہو، ذرا تہاڈے اندر بھی کمیاں نے، اپنیاں کمیاں نو قرآن نال جوڑو، اپنیاں کمیاں نو نبی پاک دی محبت اندر ختم کرو نا۔ آقا علیہ السلام نال جیڑا مسلمان پیار کردا اپنیاں گلاں نہیں مندا، اپنے دل دیاں نہیں چلاندا بلکہ او دے رسول دیاں اپناندا ہے۔ اس واسطے لوگوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والے ہو، اس ملک دے اندر آزاد کروایا، آزاد کروایا ہے کہ اس ملک دے اندروں دے نبی دا قانون چلایا جائے۔ اب ایکتے سے مکہ معظمہ آقا علیہ السلام نے جدو مکہ فتح فرمایا ہے، اس وقت ایک ایسی عورت جیڑی بڑے بڑے خاندان دی، بڑے قبیلے دی، فاطمہ بنت اسد انہیں چوری کر لئیے نا۔ صحابہ کرام نے ویکھیا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے انہوں قید کروا لے آئے تاکہ ایدہ اسلام دے مطابق ہاتھ کٹیا جائے نہ۔ بڑے بڑے سردار آئے، سفارشہ لے کے آئے، بڑے بڑے صحابہ کرام نے سفارشہ کرنے واسطے سفارشی تیار کیتا نہ۔ سفارشی انج کر کے لبیا نبی پاک دا کون زیادہ قریب ہے، نبی پاک کی دے نال زیادہ محبت کر دے۔ صحابہ کرام دیاں نظرہ اسامہ بن زید تے پیانا ہے، آقا علیہ السلام دے کن لے کے آئے، کہندے نے نبی پاک دے سامنے سفارش کرو تاکہ بنو مخزوم قبیلے دی اے فاطمہ بنت اسد دا ہاتھ کٹن تو بچ جائے نہ۔ نبی پاک دے کولو جدو اے محبوب نبی پاک دا پیارا آقا علیہ السلام دے نال بڑیاں محبتاں کر دے، اسامہ نال نبی پاک بڑا پیار کر دے، کیوں؟ اے دا زید باپ نبی پاک دے کول پرورش پان والا زید ہے، جن نے نبی پاک کول پرورش پائی، آقا نو زید دے بیٹے نال بڑا پیار ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم کو سفارش لے کے آیا، آقا علیہ السلام فرمان دے او اسامہ اللہ دیاں حداں دے اندر تو کیوں سفارشی بن رہے آئے نا؟ نبی پاک فرمان دے نے، آقا علیہ السلام فرمان دے لولا ان فاطمہ بنت محمد، آقا علیہ السلام فرمان دے اگر ایتھے میری بیٹی فاطمہ بنت محمد
بھی ہوندی او دا بھی ہاتھ کٹ دیندا. آقا نے قانون دا نفاذ کیتا, آقا نے قانون ایسا اپنایا ہے. لیکن سانو ایتھے عبادتاں کرنیاں چاہیدیاں نے. اس پاک زمین تے اللہ دا شکریہ واسطے سجدے ریز ہونا چاہیدا ہے. آزادی والے دن سانو اللہ دا شکریہ سجدے پہ کے ادا کرنا چاہیدا ہے. سانو ایتھے عاجزی اپنانی چاہیدی, تکبر نو دور کرنا چاہیدا ہے. اتفاق و اتحاد دی فضا نو قائم کرنا چاہیدا ہے. آؤ ذرا غور فرماؤ نا, اس ملک دے اندر اللہ پاک نے بڑیاں خیراں عطا فرمائیاں. یہ ملک خیر والا ہے. ادو تے رہن والے لوگاں نو بھی خیر دا متلاشی ہونا چاہیدا ہے. جیڑا بندہ خیر دا متلاشی ہے وہ کدی اپنے نبی دی نافرمانی نہیں کرے گا. آؤ ذرا توجہ فرماؤ, یہ کیسا پیارا وطن ہے, یہ کیسا پیارا ملک ہے نا. ساڈا سونا وطن پاکستان, اے جے رب دا بڑا احسان. ہر ویلے وسدا رہے, ہر ویلے وسدا رہے ساڈا ملک پاکستان. اے جے رب دا بڑا احسان, ہر ویلے وسدا رہے. کلمہ توحید اتے ملک بنایا ہے, کلمہ توحید اتے ملک بنایا ہے. لکھاں مسلماناں دا خون رنگ لے آیا ہے. سبز پرچم جیدا ہے نشان, ایدا اللہ سونا نگہبان. ہر ویلے وسدا رہے, ہر ویلے وسدا رہے. ساڈے اتے رب نے کرم کمایا ہے, سانو سونا ملک پاکستان عطایا ہے. ساڈا تن من تے دھن قربان, ایدا کرنا دفاع صبح شام. ہر ویلے وسدا رہے. سنو دوستو, اینو جیڑا میلی اکھ نال تکے گا, اینو جیڑا میلی اکھ نال تکے گا, سبق ایسا دیواں گے یاد او رکھے گا. اینو جیڑا میلی اکھ نال ویکھے گا, سبق ایسا دیواں گے یاد او رکھے گا. کان کھول کے سن لے ہندوستان, کان کھول کے سن لے ہندوستان. بندہ بن جانا بن شیطان, ہر ویلے وسدا رہے ساڈا سونا وطن پاکستان. ساڈے اتے اللہ کیتا احسان, ہر ویلے وسدا رہے. آزادی اس طرح مناؤ جس طرح پہلیاں ایمان والیاں امتاں نے اپنائیاں. آزادی اس طرح اپناؤ جس طرح شکریہ میرے پاک نبی نے ادا کیتا. سواس سے مسلمانوں ایسے کمیاں دے اندر حصے دار نہ بنو جیڑے کام سانو دین دے مخالفت اندر نے, جیڑے کام یہود و نصارہ نے ساڈے اندر رائج کر دیتے نے, ساڈے اندر اس طرح دی شکل دے کے بھیجے نے, سانو پتہ ہی نہیں رہ گیا اسلام کی چیز ہے تے اسلام دے طور طریقے کی چیز نے. دعائیں اللہ تعالیٰ سانو اسلام دی آزادی تے اللہ ساڑے مسلم پاکستان نو حفاظ دے اندر رکھے. اللہ پاک صدا سلامت تے قائم تے دائم رکھے. اللہ پاک سانو خون دے اندر ایسا جوش پیدا کرے, مسلمان اپنے پاکستان دے دفاع اندر اولاداں مال جان نو قربان کرنے واسطے تیار ہو جان. مسلمانوں انج آزادی اپناؤ جس طرح اسلام نے طریقہ دسیا. دعائے اللہ عمل دی توفیق عطا فرما.